ان اللہ کان علیکم رقیبا۔ سبحان اللہ سبحان اللہ۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ بار میں قربان ہوندا جاواں۔ میں بڑی محبت نال اج دا پیغام دینا جانا، اور جناب اج دے اس پیغام نو ہر گھر دی نظر کرنا، اج دے اس پیغام نو ہر گھر دے اندر جلا دینا۔ آئیے ذرا توجہ کرنا، قرآن پاک دا ایک اور مقام سنیے ذرا، خاوند دی شان تے خاوند دی عظمت، خاوند دا مقام۔ اللہ اللہ سنیے ذرا، قرآن پاک سنیے۔ فرمایا الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم على بعض وبما انفقوا من اموالهم۔ اے پیغام اس عورت نو قرآن پاک دی زبانی پیغام، جس عورت نو اپنے خامن دا فیصلہ اچھا نہیں لگدا، جس عورت نو اپنے خامن دا حکم اچھا نہیں لگدا، جس عورت نو اپنے خامن دا آرڈر اچھا نہیں لگدا، جس عورت نو اپنے خامن تے تسلیاں نہیں ہوندیاں، جس عورت نو اپنا خامن جناب والا حکم چلاندا گھر دے اندر چنگا نہیں لگدا، بولدا چنگا نہیں لگدا، اس عورت نو پیغام ہے، اس عورت نو جناب والا اے پیغام ہے، اور قرآن پاک دی زبانی پیغام ہے۔ دھیان کرنا ذرا، اگر کسی نو شک ہوئے تے جناب والا اے پنجواں سپارہ تے سورہ نساء اس نو کھول کے پڑھ لینا۔ اے آیت نمبر 34 35 دی ترجمے نہ تلاوت کر لینا۔ قرآن اندر فرمایا الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم۔ اللہ فرماتے نے، فرمایا دنیا والیو، فرمایا سم مرد نو عورت تے حاکم بنا دیتا ہے، عورت تے فیصل بنا دیتا ہے، عورت دا سربراہ بنا دیتا ہے، عورت دا ہر فیصلہ مرد کرے گا، عورت دا ہر جناب والا معاملہ اے جناب والا مرد طے کرے گا۔ عورت نو دے اندر اختیار کوئی نہیں، عورت دے ذمے ایوے کہ جناب خامد جو حکم کرے او دے مطابق جرنا۔ خامن دا جناب والا حق کے عورت دے ذمے، دھیان کر دے جانا، ذرا غور کر دے جانا۔ عورت دے ذمے عورت نو چاہیے کہ جناب اپنے خامن دی عزت کرے، اپنے خامن دی توقیر کرے، اپنے خامن دی مہماناں دی طرح قدر کرے، اپنے خامن نو جناب والا کسی قسم دی تکلیف نہ آن دے، اپنے خامن دے ہر معاملے دا خیال کرے، خامن دی آمدنی دے مطابق خرچہ کرے، خامن گھروں ٹر جائے تے او دے واسطے دعاواں کردی رہے، خامن گھروں نکل جائے تے اپنے جناب والا خامن واسطے اللہ رب العزت کرو خیراں تے برکتاں منگدی رہے، خامن دی غیر موجودگی دے اندر اپنی عزت دے آبرو دیاں حفاظتاں کرے، اپنے ہر معاملے دی حفاظت
عزت کرے. اے عورت دے ذمے خاوند دے حقوق نے, اور عورت جدوں بھی اپنے خاوند دے سامنے بولے ادب نال بولے, احترام نال بولے, محبت نال بولے, ایویں بدتمیز تے تحقرانہ انداز نہ اپناوے, اپنے خاوند نو انتہائی ادب نال بولے. یاد رکھنا موت پینو گل سننے اج ذرا, جیڑی عورت اپنے خاوند دا ادب تے احترام نہیں نہ کر دی, اللہ رب العزت دے ہاں اس عورت نو رسوا سمجھیا جاندا ہے, اس عورت نو بیکار سمجھیا جاندا ہے. دھیان کرنا ذرا غور کر دے جانا, بڑی محبت نہ گل سننا ذرا. آؤ نا میں تنوں دسنا چاہنا اپنے پیغمبر دی حدیث سناوا. اور جیڑی عورت پہلی حدیث سنا لگا ذرا ذہن چے بٹھا لو, اپنی ازواج نو جا کے سنایا جے, توجہ کرنا ذرا. اللہ اور جیڑی عورت اپنے خاوند دے فرائض نبھاندی ہے, اپنے خاوند دے حق ادا کر دیے, اپنے خاوند دی خدمت کر دیے, اپنے خاوند دا ادب عزت احساس کر دیے, اپنے خاوند دا اچھا ویلکم کر دیے, اپنے خاوند مسکرا کے دے الوداع کہہ دیے. اس عورت دے بارے ذرا میں قرآن پاک تو تے دس دیتا ہے. ہن ذرا میں نبی پاک دا فرمان بھی سنا دینا اس عورت دے بارے. اور جیڑی عورت فرما برداری, اطاعت گزاری اور خاوند دے ہر حکم دے مطابق چلن دی کوشش کر دیئے, ذرا اس عورت دی گل سن لیا جے, ذرا دھیان سن لیا جے. عن ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم, اللہ اذا صلت المرأة خمسها وصامت شهرها وحفظت فرجها وأطاعت زوجها دخل الجنة. اللہ توجہ نال گل سن لو ذرا. میرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم, میرے نبی پاک ایک اور سے نال دی مل دی جل دی روایت سننا ذرا. فرمایا قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم, فرمایا اذا صلت المرأة خمسها وحسنت فرجها وأطاعت بعلها دخلت من ای ابواب الجنت شاءت. فرمایا جیڑی عورت 5 نمازاں پڑھ دیے, رمضان دے روزے رکھ دیے, اور جناب والا اپنی عزت تے آبرو دی حفاظت کر دیے, فرمایا اپنے خاوند دی اطاعت کر دیے, اپنے خاوند دی فرما برداری کر دیے, اپنے خاوند دے حقوق ادا کر دیے, اپنے خاوند دے ہر معاملے دا خیال کر دیے, یہ دی پسند تے نا پسند اپنے ہر معاملے چویں دیے. میرے آقا فرماندے نے فرمایا قیامت دا دن ہوئے گا, اے اللہ نو ایڈی چنگی لگ دیے, اللہ دے اس عورت دا ایڈا اچھا مقام لاریو, اللہ نو ایڈی پسند ہے عورت. آسمان تو آواز ہوندی ہے, نی بی بی جدوں تو ساڈے کو لائے گی اسی تیرے واسطے اپنی جنت دے 8 دروازے انو کھول دیاں گے. اللہ کہہ رہے سبحان اللہ, وڈے بندے آکو سبحان اللہ. دھیان کرنا ذرا غور کرتے جانا, میں بڑی محبت شوق نال تواڈے سامنے گل رکھنا وا پیا. دھیان کرنا ذرا. اللہ فرمایا
اللہ فرمان گے نی بی بی تو دنیا دے اندر اپنے خامد نو راضی کر دیا گئی ہے، اپنے خامد دی فرما برداری کر دیا گئی ہے، اپنے خامد دی عزت کر دیا گئی ہے، نمازاں پڑھ دیا ہے، اپنی عزت دی حفاظت کر دیا ہے، رمضان دے روزے رکھ دیا ہے۔ آ ویکھ لے اساں تیرے لئی جنت دے 8 دروازیاں نو کھول دیتا ہے، جس دروازے چوں دل کر دئی لنگ جا، جدے چوں دل کر دئی جنت چ داخل ہو جا، جس دروازے چوں جی کر دے جنت دے اندر چلی جا تے جنت دیاں بہاراں تے جنت دیاں نعمتاں لٹ لے۔ دھیان کرنا ذرا غور کر دے جانا، آؤ نا تھوڑا جے آگے چلیے ذرا۔